پر سونے پریشان رہنا میرے آقا فرمایا سبحان پریشانی کیے عرض کی سونے پریشان اس واسطے رہنا کہ مرنے قبر وچ جانا ہے سونے جنت وچ جانا ہے کملی والیا سونے محبوبہ تسی اعلی مقام تے ہونا ہے اسی ادنا مقام تے ہونا ہے کملی والیا جتنی دیر تک ایتھے تیری زیارت نہ کریے دل سکون نہیں ملتا کملی والیا جنت وچ جانا ہے پر سونے اوتھے تسی اعلی مقام تے ہوگے اسی ادنا مقام تے ہوگے کملی والیا سونے محبوبہ اسی ایک سوچنے کہ اوتھے کیویں رہاں گے جتنی دیر تک سونے تیری دیدار نہ ہوئے سونے اتنی دیر تک دل نو سکون نہیں ملتا پر سونے یہی تے پریشانی ہے میرے آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا میرے غلام پریشان نہ ہو فرمایا میرے غلاموں پریشان نہیں ہونا جڑا میرے نال محبت کرے میرے آقا فرمایا کہ روز محشر والے دن میرے نال اٹھے گا اوے میرا عاشق سرکار فرمایا میرے نال محبت کرن والا ہوئے میرے آقا فرمایا کہ جنت وچ میرے نال ہوئے جڑا کرے سرکار نال پیار جڑا کرے سرکار دے نال محبت حضرات انہاں دا آخر بھی سرکار دے نال ہوئے گا میرے آقا فرمایا کہ جڑا جس دے نال محبت کرے گا روز محشر والے دن او دے نال اٹھے گا تے ساڈی محبت سرکار دے نال ہے اسی کی کرنے ہاں اسی سرکار دے نعرے مارنے ہاں اسی آخری دم تک ہی نہیں کرنا ہے تاجدار ختم نبوت تاجدار ختم نبوت اے ساڈا نعرہ نہیں اے صحابہ دا نعرہ ہے صحابہ بھی مندے سن سرکار نو آخر زمان پیغمبر مندے سن حضرات صحابہ والا کیتا ہے اسی ایسے واسطے آنے ہاں تاجدار ختم نبوت تاجدار ختم نبوت اے نعرہ کوئی عام نہیں نبی نو آخر زمان پیغمبر مننے ہاں کوئی ادھے وچ اختلاف نہیں اسی نبی نو آخر زمان پیغمبر مننے ہاں نبی آخری نبی ہے میرے آقا تو بعد کوئی نبی نہیں آئے گا اے نعرہ لانے ہاں تاجدار ختم نبوت تاجدار ختم نبوت تاجدار ختم نبوت اور چند منٹاں